الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. قال النبي صلى الله عليه وسلم خذوا عني مناسككم فلعلي لا أحج بعد عامي هذا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فکر انسانی کی تنویر حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں جمے چہروں کا سنگ تیرا مجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. تہذیب آئی تمدن آیا امن آیا قرار
ہر قسم دی تعریف تقدیس کبریائی بڑائی وڈیائی شہنشاہی اللہ وحدہ لا شریک واسے جو کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بگڑی بنان والا گنج بخش لجپال ہے۔ درود و سلام تاجدار مدینہ والی بطحا بدر الدجا شمس الضحا افسر الانبیاء اکرم الانبیاء اشرف الانبیاء امام المتقین امام المرسلین سید الاولین والآخرین سیدنا محمد صلی اللہ علیہ وسلم دے اتے ہون جس آقا نے سانو ظلمت و جہالت دے اندھیریاں جو کٹ کے نور و ضیاء روشنی ہدایت دی طرف ساری رہنمائی فرمائی۔ دوستوں بزرگوں بھائیوں، جس طرح کے ربیع الاول دا مہینہ اور خصوصاً جڑا کل دن 12 ربیع الاول دا دن گزرے، اس دن کے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیدائش ہوئی، لیکن اے اختلاف دے نال مورخین دا بہت زیادہ اختلاف ہے، بلکہ مہینے دے اندر بھی اختلاف، جس طرح پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے 10 محرم اور اسی طرح بعد نے رمضان دے مہینے دے اندر اور تاریخ دے حوالے دے نال بعض نے 10 ربیع الاول، بعض نے 8 ربیع الاول، بعض نے 12 ربیع الاول بیان کی تھی۔ تو لیکن وفات دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات دے حوالے دے نال سب دا اتفاق ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات 12 ربیع الاول نو ہوئی۔ لیکن اکثر لوگ آئی سادے کو سوال کر دے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد دی ہر بندے نو خوشی، ہر بازار سجیا نظر آ رہا، ہر گلی دے اندر چراغاں نظر آ رہی، ہر گلی دے اندر مختلف قسم دے کپڑے لگائے نظر آ رہے۔ اہل حدیثو تسی کیوں نہیں خوشی کر دے؟ تسی کیوں نہیں اپنے بازاراں نو سجاندے؟ کیوں نہیں عید مناندے؟ تو اس حوالے دے نال اج انشاءاللہ چند باتاں بیان کرنیاں کہ کی وجہ ہے اہل الحدیث جس طرح دے کام کیوں نہیں کردے، اہل الحدیث خوشی کیوں نہیں مناندے، اہل الحدیث اس دن بازاراں نو کیوں نہیں سجاندے، اہل الحدیث پھل بوٹے اس دن دے اندر کیوں نہیں لگاندے، اہل الحدیث چراغاں کیوں نہیں کردے، اہل الحدیث جگہ جگہ یعنی میلاد النبی دے حوالے دے نال پروگرام کیوں نہیں کردے؟ اس حوالے دے نال چند باتاں کرنیاں۔ اس واسطے بھائیو ساڈے ماحول دے اندر اگر تسلیم کر لیا جائے کہ 12 ربیع الاول نو ہی آپ دی پیدائش ہوئی، 12 ربیع الاول نو ہی آپ دی وفات ہوئی، ساڈے معاشرے دے اندر جس وقت خوشی تے غمی اکٹھی ہو جائے اسی غمی نو ترجیح دینے، خوشی نو ترجیح نہیں دیندے۔ جس طرح بیٹے دی شادی ہوئے، شادی والے دن ماں فوت ہو جائے، باپ فوت ہو جائے، اسی خوشی نو ترجیح نہیں دیندے، شادی دی تقریبات مؤخر کر دینے، برات نو ولیمے نو ہر طرح دے پروگراماں نو ختم کر دینے، غمی نو ترجیح دینے۔ لیکن افسوس ہے مسلمانوں، جس وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آوے، اپنے گھر دی واری آوے تو غمی نو ترجیح دے، لیکن جس وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آوے تو خوشی نو ترجیح دے، خوشی منائے۔ اپنا باپ جس دن فوت ہو جائے غمی کرے، جس دن فاطمہ دا باپ فوت ہویا اس دن خوشی کرے۔ مسلمانوں انصاف دی بھیک منگنا چاہنا اور عرض یعنی نبی صلی اللہ علیہ وسلم دی وفات دے حوالے دے نال چند باتاں بیان کرنیاں کہ اسی کیوں نہیں اس دن خوشی کر دے، کیوں نہیں بازاراں نو سجاندے؟ تو سنو اللہ رب العزت نے قرآن کے اندر فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم۔ اللہ رب العزت نے فرمایا محمد صلی اللہ علیہ وسلم رسول نے، اور اینا تو پہلے بھی رسول گزر چکے نے، اینا تو پہلے بھی رسول فوت ہو چکے نے۔ تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سنن نسائی دے اندر حدیث موجود ہے، آپ نے فرمایا خذوا عنی مناسککم
مناسککم فلعلی لا احج بعد عامی ھذا. آپ نے فرمایا اے میرے صحابہ میرے کو حج دے طریقے سیکھ لو، ہو سکتا ہے دوبارہ میں حج نہ کر سکاں. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع دے خطبے دے اندر بار بار فرما رہے لعلی لا القاکم بعد عامی ھذا. اے میرے صحابہ مینوں ایویں محسوس ہوندا ہے دوبارہ اس جگہ تے تواڈے نال میری ملاقات نہیں ہوئے گی. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تے میدان عرفات دے اندر آیت نازل ہوئی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اس آیت نو جس وقت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا آنسو بہانے شروع کر دیتے. صحابہ پوچھتے نے ابو بکر صدیق کیوں آنسو بہا رہے ہو؟ فرمان لگے یارو جس وقت دین مکمل ہو جائے تو اللہ اپنے نبی نو اپنے کون بنا لیندے نے. اور نبی صلی اللہ علیہ وسلم سانو جدائیاں دے جان گے. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع تو واپس آئے، سفر دا مہینہ شروع ہو گیا. سفر دے آغاز دے اندر اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم احد دے اندر تشریف لے کے آئے اور آپ صلی اللہ علیہ وسلم نے احد دے شہیداں واسطے دعاواں کیتیاں. اور صحابہ بیان کرتے نے آپ صلی اللہ علیہ وسلم نے دعاواں کیتیاں الوداع کیا. اور اس کے بعد اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم مدینے تشریف لے کے آئے. سفر دے آخر تے امام ابن حشام رحمت اللہ علیہ نے سیرت ابن حشام دے اندر حسن سند دے نال اس حدیث نو بیان کیتا ہے. نبی صلی اللہ علیہ وسلم دے غلام سیدنا ابو موہب رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے رات دا وقت اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلو چلیے آپ بقی قبرستان دے اندر جانا ہے. آپ بقی دے اندر چلے گئے، قبرستان والے وہاں سے دعاواں کیتیاں رحمت برکت دیاں. آپ نے فرمایا اے بقی والے تسی بہتر ہو، ہن تو فتنے دا دور ہے، ہن تے ایک فتنے نالوں بڑا فتنہ آ جانا. اور اس کے بعد آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو موہب مینوں اللہ رب العزت نے اختیار دے دیتا. آپ نے فرمایا اللہ نے آخیا نبی صلی اللہ علیہ وسلم یا جنت دے خزانے دی چابیاں لے لو اور قیامت تک زندہ رہو، قیامت والے دن جنت دے اندر چلے جاؤ. اگر اے نہیں تو پھر ہن میرے کول آ جاؤ، میں تانوں جنت عطا کر دواں گا. سیدنا ابو موہب رضی اللہ تعالیٰ عنہ فوراً فرمان لگے فدا کا ابی و امی، اللہ کے رسول میرے ماں باپ تواڈے تو قربان ہون، سانو چھڑ کے نہ جانا. اللہ نو کہہ دو یا اللہ خزانے دی چابیاں دے دے، قیامت نو جنت دے اندر لے جائیں گے. لیکن آپ نے فرمایا اے میرے غلام ابو موہب ہن تو میں اللہ کول جان دا وعدہ کر لیا، ہن تو میں اللہ کول چلے جانا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دی سیرت بیان کر دے حتیٰ کہ سفر دا آخری سوار جس وقت آیا آئی ساڑھے کلو سوال کیتا جان دے جس نے عید میلاد النبی کیوں نہیں منان دے، جھنڈیاں کیوں نہیں لگان دے، جھنڈے کیوں نہیں پکڑ دے، مزارانوں کیوں نہیں سجا دے. آؤ مسلمانوں دسیے اسی کیوں ایسے خوشی نہیں کر دے. تو سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے سفر دا آخری سوارے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تشریف لے کے گئے بقی قبرستان دے اندر جنازے واسطے. جنازے تو جس وقت واپس آئے سیدہ عائشہ فرمان لگیاں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم میرے سر نو تکلیف ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بل انا واللہ یا عائشہ تو راسا ہو. آپ نے فرمایا عائشہ اللہ دی قسم میرے سر نو بھی بڑی تکلیف ہے. اس دن تو بیماری دا آغاز ہو گیا سونے نبی صلی اللہ علیہ وسلم دا، حتیٰ کہ چلدے آپ دی زندگی دا آخری ہفتہ شروع ہو گیا. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دی تکلیف بڑھتی جا رہی، شدت بڑھتی جا رہی، مرض صاحب دا بڑھتا جا رہا. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری دے اندر موجود ہے بار بار سوال کرتے ہیں اپنی بیویاں کلو مینوں دسو کل میں کدے
کول ہوواں گا کل کس بیوی دے گھر دے اندر ہوواں گا امہات المؤمنین سمجھ گئیاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ دے گھر جان دی خواہش کر دینے اجازت دے دی تھی اللہ دے رسول سیدہ عائشہ دے گھر چلے جاؤ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فضل بن عباس رضی اللہ تعالی عنہ اور سیدنا علی دا سہارا لے کے امی جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے گھر تشریف لے گئے سیدہ فاطمہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نے جس وقت اپنے نبی نو تکلیف دے اندر دیکھے آؤ اپنے نبی نو پریشانی دے اندر دیکھے آؤ سیدہ عائشہ محفظتین پڑھ رہی آنے قل اعوذ برب الفلق دی تلاوت کر رہی آؤ قل اعوذ برب الناس دی تلاوت کر رہی آؤ اور برکت وہاں سے آپ صلی اللہ علیہ وسلم دے ہاتھی آپ دے جسم دے پھیر رہی آؤ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ آپ نو دم کر رہی آنے اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی دے پنج دن پہلے بدھ والے دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جس وقت ظہر دی نماز دا ٹائم ہویا آپ صلی اللہ علیہ وسلم نے بخار بناتے دے آپ نے فرمایا صحیح بخاری دے اندر حدیث موجود ہے حریقوں علیہ من سبع قراب آپ نے فرمایا 7 کنویں دا پانی لے کے آؤ اور 7 مشکاں لے کے آؤ پانی دیا آپ صلی اللہ علیہ وسلم نے غسل کیتا کافی آپ نے افاقہ ہویا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر نماز واسطے تشریف لے گئے مسلمانوں دعوت فکر دینا چاہنا تیرا نبی بیمار ہے لیکن نماز نہیں چھڑ دا تیرا نبی بیمار ہے لیکن جماعت چھڑن واسطے تیار نہیں لیکن اللہ نے تینوں صحت دیتی تندرستی دینی نماز چھڑ دینا ہے جماعت چھڑ دینا ہے کس طرح دی محبت تینوں اپنے نبی دے نال تو سیدنا نبی صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی نماز پڑھان تو بعد اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم منبر تے بیٹھ گئے آپ نے خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا آپ نے فرمایا اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کرے انہوں نے نبیوں دی قبراں تے سجدے کرنے شروع کر دیتے اے امت دے لوگوں قبراں تے سجدے نہ کرنا لیکن مسلمانوں اج نبی دے نال بڑی محبت ہے اے حدیث نبی دی کیوں چنگی نہیں لگدی اور اس بعد آپ نے دوسری وصیت کی تھی اللہم لا تجعل قبری وثنا یعبد اللہ میری قبر نو معبد خانہ نہ بنانا میری قبر نو ایسا بت نہ بنانا جدی پرستش کی جائے اللہ میری قبر تے میلہ نہ لگے اللہ میری قبر نو میلہ گانا بنانا اور اس بعد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنے آپ نو قصاص واسطے پیش کیتا آپ نے فرمایا اے میرے صحابہ میرے مسلمان ساتھیوں آپ نے فرمایا میں تواڈے اندر بڑی زندگی دا ایک لمبا عرصہ گزاریا اگر میرے کو کمی کوتاہی ہو گئی آئے اج میرے کو بدلہ لے لے میں دنیا دے اندر بدلے دین واسطے تیار ہوں کاش تیرے اندر بھی آجزی پیدا ہو جائے کاش تیرے اندر بھی انکساری آ جائے لیکن تیرے اندر غرور تکبر گناہاں دے نال گندا تولودا پھر بھی جناب کسی کو معذرت کرنے واسطے تیار نہیں لیکن تیرا نبی گناہاں تو پاک معصوم عن الخطا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ رہے اے میرے صحابہ اگر کسی نے بدلہ لینا تو آئے میرے کو آ کے بدلہ لے لے اور اس بعد آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ انصار دا خیال رکھنا انصاریاں دا خیال کرنا آپ نے فرمایا انصاریاں نے میرے نال بڑا تعامل کیتا بڑی مدد کی تھی آپ نے فرمایا باقی لوگ بڑھتے جان گے لیکن انصار کم ہوندے رہن کم ہوندے جان گے آپ نے فرمایا جس طرح آٹے کے اندر نمک رہ جاندے اس طرح انصار رہ جان گے اور نبی صلی اللہ علیہ وسلم نے اس بعد فرمایا صحیح بخاری کے اندر حدیث موجود ہے آپ نے فرمایا میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا چاہے وہ دنیا تے رہے چاہے اللہ کو جانا پسند کر لے فاختار ما عنده لیکن اس بندے نے اللہ کو جانا پسند کر لیا جس وقت اتنی بات سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سنی
کہنے لگے فدا کا بھی و امی، اللہ کے رسول میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان، رونا شروع کر دیتا، آنسو بہانے شروع کر دیتے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی صلی اللہ علیہ وسلم دی جدائی سن کے سیدنا ابو بکر صدیق خوشیاں منا، نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو بکر صدیق نے آپ دی جدائی دے بارے سنیا، آنسو بہانے شروع کر دیتے، رونا شروع کر دیتا۔ ساڈے کولوں سوال کیتا جاندا ہے خوشی کیوں نہیں مناندے، کیوں سانو سیدنا ابو بکر صدیق دے آنسو نظر آندے، صحابہ دے آنسو نظر آندے تاں خوشی نہیں مناندے؟ تو سیدنا ابو بکر صدیق دے آنسو دی طرف جس وقت اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے دیکھا، آپ نے فرمایا یا ابا بکر لا تبکی، ابو بکر رونا سونا بہا۔ آپ نے فرمایا اے میرے ساتھیوں، ابو بکر او انسان ہے، آپ نے فرمایا میں ہر بندے دے انسان دا بدلہ دنیا تے دے دیتا، لیکن ابو بکر دے انساناں دا بدلہ اللہ ہی عطا کرے گا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم نے جس وقت اپنے یار نو روندیاں دیکھیاں فرمایا سدو عنی کل خوخۃ فی ھذا المسجد غیر خوخۃ ابی بکر۔ آپ نے فرمایا اے ساتھیوں مسجد نبوی دے سارے دروازے بند کر دو، جڑے صحابہ دے گھراں دے اندر دروازے کھول دینے، آپ نے فرمایا ہر دروازہ بند کر دو لیکن میرے یار ابو بکر دا دروازہ بند نہ کرنا۔ آج بھی مسجد نبوی دے اس دروازے دے اوتے نبی صلی اللہ علیہ وسلم دے وہ فرمان لکھیا ہوا سدو عنی کل خوخۃ، اے لوگو سارے دروازے بند کر دو لیکن ابو بکر دا دروازہ بند نہ کرنا۔ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے جس وقت سیدنا ابو بکر صدیق نو روندیا دیکھیا، اسی آکھیا اس بابے نو کی ہو گیا، ماڑی جی گل ہوندی تو رونا شروع کر دیندا۔ فرمان دے ادوں پتہ چلیا جس وقت نبی صلی اللہ علیہ وسلم دی وفات ہوئی کہ ساڈے نالوں سب تو زیادہ سمجھدار انسان سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے، اور چلدیا اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی دے آخری 4 دن جمعرات دا دن آ گیا، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم گھر دے اندر نے، صحابہ بھی جمع نے، آپ نے فرمایا ہلوموا اکتب لکم کتابا، آپ نے فرمایا میرے صحابہ مینوں کاغذ پینسل دو میں کچھ چیز تانوں لکھ دوا تاکہ تسی بعد دے اندر گمراہ نہ ہوو۔ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے مسلمانوں سنو اللہ دا قرآن کافی ہے، ہن آپ تکلیف دے اندر نے، آپ نو افاقہ ہوئے گا لکھوا لواں گے۔ صحابہ دا اختلاف ہو گیا، بعض کہنے لگے ہنے لکھواؤ، بعض کہنے لگے بعد دے اندر لکھوا لواں گے۔ آپ نے فرمایا قوموا انی، ایتھوں اٹھ جاؤ میرے لاگے شور نہ کراؤ۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے جمعرات والے دن میں چند وصیتاں کیتیاں، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ اللہ رب العزت تانوں غلبہ عطا کرے، اللہ تانوں حکومت عطا کرے، یہودیاں نو عیسائیاں نو مشرکین نو عرب وچوں کٹ دینا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ جس طرح میرے کول وفد آندے نے دور دراز تو میں انہاں دے نال اچھا سلوک کرنا، انہاں دی مہمان نوازی کرنا، تسی بھی مہمان نوازی کریا کرنا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے تیسری وصیت کی تھی جمعرات والے دن، آپ نے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی۔ اے میری امت دے لوگو، اے میرے صحابہ میں تواڈے اندر 2 چیزاں چھوڑ کے جا رہا ہوں، ایک اللہ دا قرآن ہے، ایک میرا فرمان ہے، انہوں مضبوطی دے نال پکڑ لینا۔ جنی دیر تک پکڑ رکھو گے دنیا دی کوئی چیز تانوں گمراہ نہیں کر سکے گی۔ آج مسلمانوں گمراہی دا سبب ہے، آج فرقہ بریت دا سبب ہے، اسی قرآن چھڑ دیتا، نبی دا فرمان چھڑ دیتا، مولویاں پیچھے لگ کے جو انہوں نے آکھیا کرنا شروع کر دیتا۔ آؤ اللہ دے قرآن نو پکڑ لو، آؤ نبی دے فرمان نو پکڑ لو، نبی نہ محبت ہے، نبی دیاں آخری وصیتاں تے عمل کرنا شروع کر دو۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے وصیتاں فرمائیاں اور آپ نے مغرب دی نماز پڑھائی اور
مغرب دی نماز دے اندر سورۃ المرسلات دی تلاوت کی تھی، سورۃ المرسلات دی تلاوت کی تھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ اور جس وقت عشاء دی نماز کا وقت آیا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اٹھن دی کوشش کی تھی لیکن بے ہوش ہو کے ڈگ جاندے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم تے پانی بہایا گیا، جس وقت ہوش آئی آپ نے فرمایا مسلمانوں نے نماز پڑھ لی۔ کہنے لگے اللہ دے رسول ہجے نہیں پڑھی، تواڈے انتظار دے اندر نے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے دوبارہ اٹھن کی کوشش کی تھی، تیرے نبی نو تکلیف ہے لیکن تکلیف دے اندر بھی نماز کا فکر ہے، جنہوں اللہ نے صحت دیتی لیکن نماز کا فکر نہیں۔ بار بار آپ نے اٹھن کی کوشش کی تھی لیکن اٹھ نہ سکے۔ آپ نے فرمایا مروا ابا بکر فلیصلی بالناس، میرے صحابہ جاؤ ابو بکر نو آکھو اج نماز پڑھا دے۔ سیدنا ابو بکر صدیق دا جس وقت سنیا، امی جی ایسا فرمان لگیاں سونیا میرا والد رقیق القلب ہے، وہ تواڈے مصلی تے کھڑے ہو کے نماز نہیں پڑھا سکے گا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے سیدنا عبداللہ بن سما بیان کر دے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑا کر دیتا مصلی تے۔ آپ نے جس وقت سیدنا عمر دی آواز سنی، ابو داؤد دے اندر حدیث موجود ہے، آپ نے فرمایا اللہ اس امامت دا انکار کر دے، ابو بکر نو کھڑا کرو۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کھڑے ہوئے جماعت کروائی۔ 17 جماعتاں نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کروائیاں۔ اور چلدے آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے 2 دن پہلے ہفتے دا دن آ گیا۔ ہفتے والے دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم زور دی نماز واسطے مسجد دے اندر تشریف لے کے گئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت آپ دا کھڑکا سنیا، آواز پیچھے ہٹنا شروع کر دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اشارہ کیتا، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کبھی سیر کے جا کے بیٹھ کے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم اور نبی صلی اللہ علیہ وسلم امامت کروا رہے۔ سیدنا ابو بکر صدیق نو اور سیدنا ابو بکر صدیق کی امامت کروا رہے مسلمانوں۔ آخری رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز سب تو نبی صلی اللہ علیہ وسلم نے جڑی مسجد دے اندر پڑھی سب تو زیادہ قریب آپ دے کھڑے ہو کے کہڑے صحابی نے پڑھی؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی صلی اللہ علیہ وسلم دے سب تو زیادہ قریب آپ دے نال کھڑے نے۔ اینا نالو زیادہ قریب نبی صلی اللہ علیہ وسلم دی آخری نماز مسجد دے اندر کسی صحابی نے نہیں دیکھی، سیدنا ابو بکر صدیق نے دیکھی۔ تو سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سنن بہقی دے اندر حدیث موجود ہے، رفع الیدین کریا کردے پوچھیا رفع الیدین کتوں لیا؟ فرمان لگے میں اپنے نانے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیکھیا۔ ہاں جے مسلمان کہیں آخری وقت منسوخ ہو گیا سی، اگر منسوخ ہوندا تو سیدنا ابو بکر صدیق کدی بھی کر دے نہ کر دے کہ سب تو زیادہ قریب ہو سی۔ تو نبی صلی اللہ علیہ سیدنا ابو بکر صدیق کو پوچھیا تسی رفع الیدین کیوں کر دے؟ فرماندے میں اپنے نبی نو دیکھیا سب تو زیادہ قریب نماز پڑھی، میں اپنے نبی نو دیکھیا میرے نبی رفع الیدین کر دے سی، اس واسطے میں کرنا۔ تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم ہفتے والے دن زور دی نماز مسجد دے اندر پڑھی۔ اتوار دا دن آ گیا، آخری دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اتوار والے دن اپنے سارے غلاماں نو آزاد کر دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے کول 7 درہم نے آپ صلی اللہ علیہ وسلم نے وہ بھی اللہ دے رستے دے اندر خرچ کر دیتے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھیار مسلمانوں نو ہبہ کر دیتے۔ اور اس وقت صحابہ بیان کر دے رہے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دی زیرہ ایک یہودی دے کول سی جڑی گروی رکھی گئی 66 کلو جوواں دے بدلے۔ تیرا نبی دنیا تو جا رہے آؤ لیکن اے دے باوجود بھی مکروس جا رہے آؤ، اپنی 66 کلو
جوما دی ود اپنی گرہ اپنی زرہ رکھی ہوئی اور سید اللہ دی رسول صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا اتوار دا دین لیکن 11 ربیع الاول دا دین اتوار دا دین شام دا وقت ہے فرمان دیا دیکھیں چراغ دی اندر تیل کوئی نہیں میں اپنی پڑوسن تو تیل لے آؤ تاکہ اللہ دی رسول صلی اللہ علیہ وسلم دیا شاید دوبارہ چہرے دیا زیارتہ ہون یا نہ ہون رات گزر گئی اور سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا سیدنا انس بیان کر دے جس وقت اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے فجر دی نماز پڑھنی شروع کی تھی سیدنا ابو بکر دی قیادت دے اندر مسلمانوں 12 ربیع الاول دا دن آ گیا اور دیکھنا اس دن دے اندر اگر صحابہ نے جشن منایا اسی مناواں گے اگر صحابہ نے گلیاں سجائیاں اسی سجاواں گے اگر صحابہ نے جھنڈیاں لگائیاں اسی لگاواں گے اگر صحابہ نے چراغاں کی اسی چراغاں کران گے لیکن آؤ مسلمانوں آج تو 1436 سال پہلے 36 سال جا رہے ہیں نا 37 سال جا رہے آج تو 1437 سال پہلے مدینے دے اندر بھی 12 ربیع الاول دا دن آیا لیکن دیکھو ادو مسلمانہ دی کفیت کی ادو صحابہ دی کفیت کی لیکن آج کی کفیت ہے اور آؤ 12 ربیع الاول دا دن آ گیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا آخری دن ہے آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو دیکھیا جماعت کروا رہے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ دے حجرے دے اندر آپ نے پردہ اٹھایا اور اپنے صحابہ نو نماز پڑھدیاں دیکھیا نماز پڑھدیاں دیکھیا تو آپ مسکرا پے کہ یا اللہ میری محنت رنگ لائیاں 23 سال محنت کی تھی دن بھی دعوت دی تھی اور رات بھی تبلیغ کی تھی پتھر کھا کے مارا کھا کے تبلیغاں کی تھیاں اللہ آج میری محنت رنگ لائیاں آج میری صحابہ دی جماعت نماز پڑھ رہی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا جس وقت چہرہ دیکھے آؤ اور سانو خطرہ سی اسی نماز دے اندر فتنے دے اندر مبتلا نہ ہو جائیے آپ صلی اللہ علیہ وسلم واپس آ گئے اور جس وقت دن طلوع ہویا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میٹھے مدنی کریم نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ حسن و حسین نو بلاؤ جس وقت بیٹی فاطمہ آئی اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تکلیف دے اندر نے آپ صلی اللہ علیہ وسلم دا سانپ پھولنا شروع ہو گیا مسلمانوں 12 ربیع الاول دا دن تیرا نبی تکلیف دے اندر تے خوشی دے اندر ہے تیرا نبی اذیت دے اندر ہے لیکن تو خوشی دے اندر ہے اور تیرا نبی صلی اللہ علیہ وسلم گھبراہٹ دے اندر لیکن تو خوشیاں منا رہے افسوس مسلمانوں تواڈی سوچتے اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تکلیف دے اندر نے سیدہ فاطمہ نے جس وقت اپنے بابے نو تکلیف دے اندر دیکھیا فرمان لگی واہ تربا گبا ہو ہائے میرے ابو جان کتنی تکلیف دے اندر نے فاطمہ بیٹی نو اپنے بابے دا دکھ محسوس ہویا مسلمان آج تیرا بھی نبی نال تعلق ہوندا تیرا بھی نبی نال رشتہ ہوندا تینوں میں درد محسوس ہوندا تینوں میں تکلیف محسوس ہوندی لیکن نبی صلی اللہ علیہ وسلم نے جس وقت سنیا آپ نے فرمایا اے بیٹی فاطمہ لیس علی ابیک کرب بعد اليوم اے بیٹی فاطمہ آج تو بعد تیرے بابے نو تکلیف دی آئے گی تیرے ابے نے ساری زندگی تکلیفاں دے اندر گزاری کدی طائف دے اندر پتھر مار مار کے تکلیفاں دیتیاں گئیاں کدی اوجریاں سٹ کے تکلیفاں دیتیاں گئیاں کدی گھر دے اندر سانپے پا کے تکلیفاں دیتیاں گئیاں کدی آپ صلی اللہ علیہ وسلم نو بہت دے اندر دندان مبارک شہید کیتے گئے کدی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں نو طلاقاں دے کے تکلیفاں دیتیاں گئیاں کدی آپ دی بیٹی زینب نو زخمی کر کے تکلیفاں دیتیاں گئیاں کدی آپ دے چچے حمزہ نو شہید کر کے مسلح کر کے تکلیفاں دیتیاں گئیاں آپ نے فرمایا لیس علی ابیک کرب بعد اليوم اے بیٹی فاطمہ آج تو وہاں تیرے ابے دے دکھ نہیں آن گے تیرے ابے دے دکھ اللہ نے ختم کر دیتے آج تو تیرے بابے دیاں تکلیفاں اللہ نے ختم کر دینیاں نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا
نبی صلی اللہ علیہ وسلم نے پھر اپنے کریم کر لیا میرے کان دے اندر گل کی تھی میں رونا شروع کر دیتا آنسو بہانے شروع کر دیتے آپ نے جس وقت مینوں روندیاں دیکھا پھر کریم کیتا پھر آپ نے گل کی تھی میں مسکرانا شروع کر دیتا امی جی ایسا فرماندیاں میں بعد دے اندر سوال کیتا فاطمہ بیٹا روئی کیوں آنسو کیوں بہائے فرمان لگیاں میرے باپ نے دسیا میٹھے مدنی کریم نے دسیا اے بیٹی فاطمہ میں اس بیماری دے اندر اللہ کو چلا جاواں گا شاید اج تیری میرے نال آخری ملاقات ہوے شاید اج تو بعد تیرے بابے دا چہرہ تینوں نظر نہ آئے میں رونا شروع کر دیتا آپ نے دوبارہ کریم کیتا فرمایا بیٹی فاطمہ پریشان نہ ہوویں میرے خاندان تو سب تو پہلے تیرے نال میری ملاقات ہوئے گی اور اس بعد اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے حسن و حسین نو کریم کیتا پیار کیتا اپنی ازواج نو مسیحت کی دیا نصیحت کی دیا اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے اپنی امت نو بھی دو نصیحت کی دیا آپ نے فرمایا میرے صحابہ اے میری امت دے لوگو الصلاۃ نماز کا خیال کرنا نماز کا خیال کرنا سیدہ ام سلمہ فرماندیاں نے آپ بڑی دیر تک جملے کہندے رہے تیرا نبی تکلیف دے اندر بھی تینوں نماز کی دعوت دے رہا تیرے نبی نے 23 سالاں دے اندر ساری زندگی نماز قرآن دی دعوت دیتی لیکن دنیا تو جان لگا بھی تینوں نماز کی دعوت دے رہا لیکن مسلماناں تینوں نبی نہ پیار ہے نبی دیاں سنتاں دے نال پیار نہیں نبی دیاں وصیتاں دے نال پیار نہیں اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا وما ملکت ایمانکم اے میرے صحابہ غلاماں دا خیال کرنا اپنے ملازمہ دا خیال کرنا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع دے موقع تے وصیتاں کر رہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نصب عالم دے اندر آخری دن دے اندر وصیتاں کر رہے امت دے لوگوں نماز کا خیال کرنا لیکن آج دے مسلمان اللہ رب العزت سمجھ دے ہدایت دے کہ چنیاں لگا رہے لیکن نماز کا ٹائم ہویا نماز کی پرواہ کوئی نہیں میرے مسلمان ویرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اگر پیار ہے محبت ہے تو نماز کا خیال کریا کر تو اس بعد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی دے آخری لمحات شروع ہو گئے مسلمانوں 12 ربیع الاول دا دن ہے ساڈے کول پوچھدے بازار کیوں نہیں سجاندے خوشیاں کیوں نہیں مناندے اس واسطے کہ سانو سیدہ عائشہ دے آنسو خوشیاں نہیں منان دیندے سانو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی تکلیف میرا نبی تیرا ابا تکلیف دے اندر ہوے میں دیکھاں کیویں خوشیاں منانا ہے تیری ماں تکلیف دے اندر ہوے میں دیکھاں کیویں خوشیاں منانا ہے تیرا بیٹا تکلیف دے اندر ہوے میں دیکھاں کیویں خوشیاں منانا ہے نبی تکلیف دے اندر ہے نبی دی بیٹی کہہ رہی واہ کر باغ باغ ہو ہائے میرے ابو جان کتنی تکلیف دے اندر نے نبی صلی اللہ علیہ وسلم تے گھبراہٹ آ رہی آپ کدی کپڑا اوتے لے رہے کدی کپڑا پیچھے کر رہے نے گھبراہٹ دی وجہ تو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے سر میری گود دے اندر ہے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے میرا بھائی عبد الرحمن بن ابی بکر آیا او دے ہاتھ دے اندر مسواک ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے مسواک کی طرف دیکھنا شروع کر دیتا فرمان دیا میں محسوس کیتا آپ نے مسواک کرنی میں اپنے بھائی کو مسواک لئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دیتی لیکن آپ اس مسواک کو چبا نہ سکے تیرا نبی کتنی کمزوری دے اندر کتنی تکلیف دے اندر لیکن تیرا نبی دا دکھ نہیں غم نہیں خوشیاں دے اندر تو بازاراں نو سجا رہا پہاڑیاں بنا رہا کنویں بنا رہا پہاڑیاں بنا رہا کارٹون بنا رہا سجا رہا میرے مسلمان ویر 12 ربیع الاول دے دن مدینے دے اندر آیا مدینے دی حالت بھی دیکھ لاؤ اپنے مور کھنڈے دی حالت بھی دیکھ لاؤ مدینے دی حالت بھی دیکھ لاؤ اور اپنے ننکانے لاہور تے فیصلہ آباد دی حالت بھی دیکھ لے اور نال دیکھ امتیاز کر ادھر مسلمانوں دا کی وتیرا اور انہاں دا کی طریقہ سی اور آج دے مسلمانوں دا کی طریقہ بن گیا ہے اور الحمدللہ صرف صحابہ دے طریقے دے مطابق ایک جماعت اج 12 ربیع الاول دا دن گزار دی تو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے صحابی
نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ عائشہ بیان کر دیا میں مسواک نو اپنے منہ دے اندر لے کے نرم کیتا آپ صلی اللہ علیہ وسلم نے کیتا مسواک کرنی شروع کر دی تھی فرماندیاں نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ آپ نے مسواک کی تھی مسواک کرنے تو بعد اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی زندگی دے آخری لمحات شروع ہو گئے سیدہ عائشہ فرماندیاں نے کسے نبی نو بھی موت تو پہلے جنت دے اندر دا مقام دکھایا جاندا ہے او دا ٹھکانہ دکھایا جاندا ہے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے چھت دی طرف دیکھنا شروع کر دیتا آپ چھت دی طرف دیکھ رہے نے اور ہونٹ ہلنے شروع ہو گئے امی جی عائشہ فرماندیاں میں آپ دے ہونٹاں تے اپنا کن رکھیا اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم فرما رہے مع الذین انعم اللہ علیہم من النبیین اللہم اغفر لی وارحمنی والحقنی بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی اللہم الرفیق الاعلی اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم بار بار جملے اللہ نبیوں دا ساتھ عطا کر دے اللہ مینوں معاف کر دے اللہ میرے تے رحم نزول فرما دے اور آخری جملہ 3 دفعہ کیا سیدہ عائشہ فرماندیاں نے آپ نے 3 دفعہ جملہ کیا تو ایسا ایسا آپ دا ہاتھ تھلے آنا شروع ہو گیا نبی صلی اللہ علیہ وسلم دی روح پرواز ہو گئی جس وقت آپ دی وفات دیکھی مسند احمد دے اندر حدیث موجود ہے سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی زبان چوں نکلیا انا للہ و انا الیہ راجعون آنسو بہانے شروع کر دیتے اے ساڈی ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ 17 سال دی عمر دے اندر بیوہ ہو گئی آنسو بہا رہی اہل الحدیث خوشی کیوں نہیں مناندے اہل الحدیث بدار کیوں نہیں سجاندے سانو امی عائشہ دے آنسو بدار سجان نہیں دیندے سانو امی عائشہ دے آنسو جھڑیاں نہیں لگان دیندے اور سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آنسو بہا رہی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے ابن ماجہ دے اندر حدیث موجود ہے جس وقت آپ دی وفات ہوئی آپ دی وفات دی وجہ تو پورے مدینے دے اندر اندھیرا چھا گیا مدینے کے اندر اندھیرا ہو گیا لیکن آج تک مسلمان لائٹاں لگا رہے 12 ربیع الاول والے دن اللہ نے مدینے کے اندر اندھیرا کر دیتا آج تک مسلمان نے روشن کر دیتا مور کھنڈے نو لائٹاں لگا لگا کے روشن کر دیتا کاش نبی دی سیرت دا مطالعہ کریا کر مسلمان اور 12 ربیع الاول دا دن دیکھ لے مدینے کے اندر اور سیدنا صحیح بخاری دے اندر حدیث موجود سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی تشریف لے کے آئے اور آ کے نبی صلی اللہ علیہ وسلم دا چہرہ دیکھیا آپ دی پیشانی نو بوسا دیتا بوسا دے کے فرمان لگے سونے اللہ تو نے تے تری 2 موتاں جوانی کرے گا اتنی گل کیتی تو رونا شروع کر دیتا آنسو بہانے شروع کر دیتے اور سانو سوال کیتا جاندا کیوں خوشی نہیں مناندے اس واسطے کہ نبی دا یار ابو بکر رو رہا نبی دا یار ابو بکر آنسو بہا رہا سانو صحابہ دھیان سے خوشی دی اجازت نہیں دیندے اسی اس واسطے خوشی نہیں کردے اس واسطے دکاناں مکاناں بازاراں نہیں سجاندے اور اس بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد کے اندر تشریف لے کے گئے مسجد کے اندر گئے صحیح بخاری کے اندر حدیث موجود ہے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ تلوار لے کے کھڑے نے تو کہہ رہے ہیں کہ جڑا آکھے گا نبی صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے عمر دی گردن اتار دے گا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی ممبر سے کھڑے ہوئے اور فرمان لگے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات اے لوگو جڑا بندہ محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی وہ اج فوت ہو گئے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا اللہ دی عبادت کردے اللہ اج بھی زندہ ہمیشہ رہن والا ہے اور اس بعد آیت پڑھی قرآن دی وما محمد الا رسول قد خلت من قبله الرسل
جس وقت آیت پڑھی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے مینوں یقین ہو گیا کہ واقعی نبی صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے۔ فرماندے میں کھڑا سی، میں اپنے پیراں تے کھڑا نہ رہ سکیا، زمین تے ڈگ پیا تے رونا شروع کر دیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی وفات سن کے سیدنا عمر جیسا بہادر آنسو بہا رہا، زمین تے ڈگ پیا، لیکن مسلمانوں کی وجہ تو خوشیاں منا رہا، تو بھنگڑے ڈال رہا، تو رقص کر رہا، تو جناب تراغاں کر رہا، تو جناب جلوس کر رہا۔ مسلمانوں غور و فکر کرو، 12 ربیع الاول دا دن مدینے دے اندر نبی دے صحابہ بے ہوش ہو کے ڈگ پے، لیکن تسی خوشیاں کر رہے ہو۔ اور سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آنسو بہا رہے، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آنسو بہا رہے۔ اور اس سوال کیتا جاندا ہے حدیثو تسی چراغاں کیوں نہیں کر دے، بازار کیوں نہیں سجاندے؟ آؤ مسلمانوں جواب سن لو، 12 ربیع الاول دا دن مدینے دے اندر سیدنا علی آنسو بہا رہے اور سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ خاتم رسول آنسو بہا رہے اور سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینہ چھڑ کے جا رہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سیدنا بلال نو بلایا، اے بلال پہلے نبی چھڑ گئے، ہن تو سانو چھڑ کے نہ جاویں۔ لیکن سیدنا بلال فرماندے نے میرا نبی مینوں مدینے دے اندر نظر نہیں آندا، میرا مدینے دے اندر دل نہیں لگدا۔ آکھیا بلال اذان سنا دے، کہندے میرے اندر اتنی طاقت نہیں، میں آسان کما۔ پہلے جس وقت اذان کہندا سی اشہد ان محمد رسول اللہ کہہ کے آپ دا حجرہ دیکھ لیندا، تسلی آ جاندی اور انتظار رہندا ہنے میرے نبی مسجد دے اندر آ جان گے، ہن کہڑے پاسے دیکھیا کراں؟ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میں مدینے دے اندر نہیں رہ سکتا، میں اذان نہیں دے سکتا۔ اور اس بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ مائی ام ایمن دے گھر تشریف لے کے گئے، وہ بھی آنسو بہا رہی ہیں تو رو رہی ہیں۔ اور اس بعد سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت اپنے بابے دی جدائی دیکھی اور فرمان لگیاں صبت علیہ مصائب لو انہا صبت علی اللیامی سرنا لیالیا۔ سیدہ فاطمہ فرمان لگیاں اے مسلمانوں، میرے بابے دی جدائی دی وجہ تو جڑے میرے تے غم آئے، میرے تے دکھ آئے، میرے تے مصائب آئے، فرماندیاں نے اگر دناں تے پہ جان تے دن بھی سیاراتاں دے اندر تبدیل ہو جان۔ کیوں نہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ رون، کیوں نہ آنسو بہان، کیوں نہ غم کرن، کیوں نہ دکھ کرن؟ ماں پہلے ہی دنیا تو سیدہ خدیجہ جا چکی اور 3 بھائی سی وہ بھی اللہ نو پیارے ہو چکے، 4 بہناں سی جنہاں وچ سیدہ زینب بھی فوت ہو چکیاں، سیدہ رقیہ بھی فوت ہو چکیاں، سیدہ ام کلثوم بھی فوت ہو چکیاں۔ تو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ آنسو بہا رہی ہیں اے ابو جان ہن تسی سی یا میں سی، باقی خاندان تو پہلے ختم ہو گیا۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دی جدائی دا غم، سیدہ فاطمہ رو رہی ہیں، آنسو بہا رہی ہیں اور نال کہہ رہی ہیں میرے بابے دی وفات دی وجہ تو جڑا میرے تے غم آئے، میرے تے دکھ آئے، اگر سیاراتاں تے دناں تے پیدا تو بھی سیاراتاں دے اندر تبدیل ہو جان۔ اے مسلمان تاں جنوں سیدہ فاطمہ دے آنسو نظر آ جان۔ اج کسی یہودی دی بیٹی بھی روے تو او دا بھی غم کرنا ہے، اج کسی عیسائی دی بیٹی روے او دا بھی غم کرنا ہے، اج کسی کافر دی بیٹی روے تو او دا بھی غم موجود ہے، لیکن مسلماناں دے نبی دی بیٹی رو رہی، او دے آنسو تینوں کیوں نظر نہیں آندے؟ او دا غم تینوں کیوں نظر نہیں آندا؟ سیدہ فاطمہ دی پریشانی تینوں کیوں نظر نہیں آندی؟ اور 12 ربیع الاول دا دن مسلمانوں سیدہ فاطمہ آنسو بہا رہی ہیں اور نال کہہ رہی یا ابتا ہو اچھا بربن دا ہو، اے میرے ابو جان تسی تو اللہ دی آواز سے لبیک آکھیں اللہ کو چلے گئے، یا بتاؤ من جنت الفردوس ماوا ہو، اے ابو جان تسی تو جنت الفردوس دے اندر ڈیرے لا دے۔ فاطمہ نو چڑھ کے دکھاں واسطے دنیا دے اندر یا بتاؤ الا جبریل ننعہو، اے جبریل میں تدیت کرنی۔ سیدہ فاطمہ فرمان لگی جبریل
میں تعزیت کرنی ہن دنیا تے نہ آیا کر، جے کول تو آیا کردا سی ہن تیرے کول آ چکے ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے آنسو سانو اس دن خوشی کرن دی اجازت نہیں دیندے۔ سوال کیتا جاندا ہے گستاخی دے فتوے، بے ادبی دے فتوے، لیکن ہر چیز برداشت ہے، سانو سیدہ فاطمہ دے آنسو کم کرن دی اجازت نہیں دیندے۔ اس واسطے مسلمانوں 12 ربیع الاول دا دن مدینے دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اونٹنی نے سیرت دیاں کتاباں دے اندر موجود ہے، آپ دی اونٹنی نے کھانا چھڑ دیتا، پینا چھڑ دیتا، نبی دی اونٹنی نے جانوراں نے بھی نبی صلی اللہ علیہ وسلم دی جدائی دا غم کیتا، لیکن اج 12 ربیع الاول والے دن تو کھا رہا پی رہا چرگے مرغے اڑا رہا، اللہ دی قسم ہے نبی صلی اللہ علیہ وسلم دی دو اونٹنی نے بھی کھانا چھڑ دیتا، نبی صلی اللہ علیہ وسلم دی اونٹنی نے پینا چھڑ دیتا۔ کاش مسلمانوں جاننا جنہ بھی درد آ جائے، جاننا جنہ بھی حیات ہے سارے دنوں کے اندر کدی اسی اس طرح دیا گلاں نہ کریے۔ اور صحیح ابن ماجہ کے اندر حدیث موجود ہے، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم جمعے والے دن کھجور دے تنے دے نال ٹیک لگا کے خطبہ دیا کر دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ایک عورت نے ممبر بنا کے دیتا، آپ صلی اللہ علیہ وسلم نے ممبر تے کھڑے ہوئے کھجور دے تنے چرون دیاں آوازاں آنیاں شروع ہو گئیاں، حدیث الفاظ موجود نے او کھجور دی سکی لکڑی میں رو رہی سی جے میں 10 ماہ دی حاملہ اونٹنی روندی۔ نبی صلی اللہ علیہ وسلم ممبر تو تھلے اترے، آپ نے جا کے اس سکی لکڑی نو سینے نہ لایا، آپ نے فرمایا اے میرے صحابہ اگر میں چپ نہ کراندا لہنک الہ یوم القیامت، قیامت تک دے وچوں تسی رون دی آوازاں سنتے رہندے۔ ایک لکڑی بھی نبی دی جدائی برداشت نہ کر سکی، ایک لکڑی آنسو بہاری نبی دی جدائی دی وجہ تو، آپ دی اونٹنی نے کھانا چھڑ دیتا نبی دی جدائی دی وجہ تو، آپ دی اونٹنی نے پینا چھڑ دیتا نبی دی جدائی دی وجہ تو، سیدنا ابو بکر صدیق آنسو بہار نبی دی جدائی دی وجہ تو، سیدنا بلال مدینہ چھڑ کے جا رہے نبی دی جدائی دی وجہ تو، سیدنا انس آنسو بہار نبی دی جدائی دی وجہ تو، تیری تمام میری ماں عائشہ آنسو بہا رہی نبی دی جدائی دی وجہ تو۔ لیکن آئی سوال کیتا جاندا ہے اور میں شروع دے اندر دسیا کہ تانو تشنیع کی جاندی اور جناب ابلیس نہ لڑایا جاندا کہ جڑا خوشی نہ منائے اور ابلیس گستاخ بے ادب، ہاں جو دل کر دے کرو، لیکن الحمدللہ اسی کام نہیں کران گے۔ اس واسطے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اس دن دے اندر صحابہ تے غماں دے پہاڑ ٹوٹ پے، بلکہ بذات خود مولوی صاحب نے ایک نے لکھیا کہ جس وقت دن آندا 12 ربیع الاول دا صحابہ تے غماں تے پہاڑ ٹوٹ پیندے اور صحابہ دا غم تازہ ہو جاندا۔ غم دے اندر نہ انہوں نے جشن منایا، نہ انہوں نے ولادت منائی اور نہ انہوں نے خوشی کی تھی، نہ غمی کی تھی، میانہ ربیع دے اندر دن گزار دیتا۔ اور مسلمانوں جس طرح صحابہ نے اس دن گزاریا اسی طرح ہی اس دن نو گزاریے۔ ہاں ساڈے تے اعتراض کیتا جاندا کیوں نہیں خوشی کر دے بھائیو، اس واسطے تم عائشہ دے آنسو سانو مجبور کر دے رہے، اسی گلیاں نہ سجائیے، بازار نہ سجائیے، خوشی نہ کریے، عید نہ کریے۔ اور دنیاوی معاملات دے اندر جس طرح میں شروع دے اندر بیان کیتا ایک دن دے اندر خوشی غمی کٹی ہو جائے سے غمی نو ترجیح دینے، لیکن مسلمانوں دا تو فکر دینا چاہنا اگر من لیا جائے 12 نو آپ دی وفات ہوئی، 12 نو آپ دی ولادت ہوئی تو ترجیح خوشی نو دینی چاہیے اور غمی نو ایمان نال دسیو، غمی نے ترجیح دینی چاہیے۔ میانہ ربیع دے اندر دن گزارو اور صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے اے کم نہیں کیتے۔ اگر اہل سنت ہو تو قرآن و سنت دے اندر گلیاں سجانا، بازار سجانا، میلاد منانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں۔ ہاں جتنی مرضی محبت کا دعویٰ کرو، اللہ دی قسم سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی جیسی پوری امت، پوری انسانیت اتنی محبت نہیں کر سکتی جتنی محبت سیدنا ابو بکر صدیق نے میرے نبی رال کی تھی۔ لیکن ابو بکر اس دن روئے نے، چلو اگر تو رو نہیں سکتا تو چپ کر کے گزار دے، خوشی تو نہ منا۔ اور اللہ دی قسم آج تو کسی دشمن دا بھی فوت ہو جائے وہ دا بھی اسی حیا کرنے کہ ساڈا دشمن ہے اگرچہ
ساڈا ہمسایا ہے، دشمن ہے، وہی فوتگی ہوگی، حیا کرو، ادب کرو. لیکن کی وجہ ہے مسلمانوں؟ فاطمہ دا ابا دنیا تو چلا گیا اور رو رہی ہیں تو خوشیاں منا رہے ہیں. سیدہ عائشہ دا خامد چلا گیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور رو رہی ہیں اور تو جناب خوشی منا رہے ہیں. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیر و مرشد چلے گئے اور رو رہے، لیکن تو جناب خوشیاں منا رہے ہیں. سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ رو رہے، سیدنا عثمان رو رہے، سیدنا علی رو رہے، سیدنا انس آنسو بہا رہے، سیدنا بلال آنسو بہا رہے، آپ صلی اللہ علیہ وسلم اور اسی طرح ثابت تابعی آنسو بہا رہے، سیدنا ابو ایوب انصاری آنسو بہا رہے. آپ دی اونٹی نے کھانا چھڑ دیتا، پینا چھڑ دیتا، آپ دی جدائی دے اندر کھجور دا سکی لکڑی دے کہ تڑا رو رہا. تو مسلمان تو خوشی کریں، قیامت والے دن نبی دے حوض سے کی منہ لے کے جانے اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی کیویں سامنا کرے گا. اور سیدہ فاطمہ فرمان گیا کہ میرا بابا فوت ہویا، میرے تے غماں دے پہاڑ ٹوٹ پے، لیکن مسلمانہ تو خوشی کردا رہا. خدا را اللہ دا واسطہ دین ہے. مسلمانوں نبی دے دین نو سمجھو اور کس طرف تسی جانا شروع کر دیتا، دن بدن کم ودا جا رہا. اور اے کم جڑا موجودہ دور دے اندر جنیاں لگانا، اے سارا کوئی سجانا اے نبی صلی اللہ علیہ وسلم دی وفات تو 600 سال بعد شروع کیتا گیا. بھائیو 600 سال بعد شاہ اربل مظفر الدین نے کم شروع کیتا. نبی صلی اللہ علیہ وسلم نے، صحابہ نے، تابعین نے، تبع تابعین نے، آپ بریلوی تمام مکتبہ فکر دے علماء مانتے ہیں کہ صحابہ نے کم نہیں کیتا، تابعین نے نہیں کیتا، تبع تابعین نے نہیں کیتا. تو جڑا کم صحابہ تابعین تبع تابعین نے نہیں کیتا وہ دین بن سکتا نہیں بن سکتا. تو بھائیو ساڈے تے اعتراض کیتا جاندہ، کیوں خوشی نہیں کر دے؟ اس واسطے نہیں کر دے کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے اس دن خوشی نہیں کی تھی، سالگرہ نہیں کی تھی، بلکہ 12 ربیع الاول دا دن آیا تو صحابہ تے غماں دے پہاڑ ٹوٹ پے. مدینے دے اندر تریکیاں چھا گئیاں، مدینے دے اندر اندھیرا ہو گیا، مدینے دی ہر گلی چ رون دیاں آوازاں، مدینے دے اندر ہر آنکھ چ آنسو بہ رہے. لیکن آج تو خوشی کرے. لیکن مسلمانوں افسوس ہے تہاڈی سوچ تے تہاڈی فکر تے. اللہ رب العزت سمجھ عطا کرے. اللہ رب العزت سیدہ فاطمہ دے آنسواں دا سانو خیال رکھن دی توفیق دے. جس طرح میں پہلے آکھیا ہے، آج تو دشمن دی بیٹی بھی روے تسیو دے رون دا حیا کرنے. ساڈے نبی دی بیٹی رو رہی 12 ربیع الاول والے دن اسی خوشی کرنے. کل کس منہ نہ جانے نبی صلی اللہ علیہ وسلم دے حوض سے. اللہ سمجھ عطا کرے، اللہ مسلمانوں نو ہدایت عطا کرے. ان اللہ یامر بالعدل سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.